دکھ وچ پایا تیل۔ شاعر نجم حسین سید۔ دیوا میرا ایک نام، دکھ وچ پایا تیل۔ ان چانن اوہ سوکھیا، چوکا جم سیوں میل۔ نانک۔ بھنڈ گزارش۔ اسیں دھواں آباد دے واسی، سر جی جاندے او۔ دھواں لاگی جدی مانگت، دھواں بھنڈ سیاسی، سر جی جاندے او۔ عشق وی دھواں، مشک وی دھواں، گلا خشک وی دھواں۔ دھواں ظاہر، دھواں باطن، دھواں اللہ راسی، سر جی جاندے او۔ دفتر دھواں، ممبر دھواں، صبر قبر پڑ دھواں۔ نک دی سیدھے ٹردے جاؤ، ہو جاسو دو پاسی، سر جی جاندے او۔ دھواں مستی، دھواں ہستی، اوہا آزادی پھستی۔ نون غنہ مفرور اے اج کل، کھگ مرو یا کھاسی، سر جی جاندے او۔ آپو اپنا پانا کھانا اے، فرق مزار پوانا اے۔ دھوں اساڈا ماما ہویا، موت نوں کہیے ماسی، سر جی جاندے او۔ دھوں کواری، ویاہی رنڈی، چھابا ریڑھی منڈی۔ دھوں گرہستی، اڈی ٹپا، دھواں سادھ سنیاسی۔ دھواں جنج تے دھوں ولیمہ، جو ککڑی سو قیمہ۔ جس پھٹک دے ریٹ نیں اکو، دھوں بکواس پٹاسی، سر جی جاندے او۔ Policy line. Police line جو پڑھے وہ حوالہ پولیس کیا جاوے گا۔ کیوں گھبراؤندے او؟ کیس بند نہیں کیتا بابا۔ وڈا آیا سی ذات مذہب کو پٹ گواون۔ اساں مذہبی ذات کا اوہنوں پٹو پایا اے کہ نہیں؟ ملونٹ مار جیہڑے گاہک گئے نیں، صوف بند کر دیو اوہناں نوں۔ لکھ کے لا دیو، کی ڈاڈھا، کی لسا، سارے ہمہ اوست نیں، ایک نور ہے لاٹھی کاٹھی۔ پتہ اے سانوں، بلا باہو وچ آ وڑدے نیں۔ عالیشان مسیتاں چاڑھ وزیر خانیاں، کچھڑ دیو نا ایہناں دیاں درگاہیاں ڈیریاں۔ سریاں سٹ کے ہوندے نیں آپے لائن حاضر کہ نہیں، ویکھیو۔ کیوں گھبراؤندے؟ بات چیت۔ جان شان بنا میاں کھارا، شامیں جم شم آیا کر۔ مال مالی اے جان دا بھائی جی، ایہہ چڑھیا اوہ بن گئی۔ ناواں دیندا اے، ناں جمیندا اے۔ اوہنے اکو ایہدے نال مکائی اے۔ ہفتے چ 8 دن لایا کر۔ اسیں ہارے بے میاں کھارا۔ نماز دا آکھو تاں ویل نہیں، جم دا آکھو تاں ویل نہیں۔ اسیں سارے ای ہارے بھائی جی۔ چٹ وی ایہدی، پٹ وی ایہدی۔ کتے مالی اے، کتے مولوی۔ ایویں جگ تے نہیں جے آیا، لوٹا تسبیح نال لے آیا اے۔ جس گھر وڑدا اے، نال ای آہندا اے، میرا مصلیٰ ڈاہی رکھو، اتوں پواؤ دوہریاں جفیاں، وچو وچ اڑائی رکھو۔ میرے باجھ کی حج جیون دا، نہ دعویٰ نہ لارا۔ میں نہ ہوواں، سب رل ونجن، کی لنڈی کی بچی۔ اکو بھانڈا پئیاں لبیڑن، وچے جھوٹھی سچی۔ میں ای آں جس صدقہ ہر نوں آپو اپنی پئی۔ بات چیت the international dealer ہویوں، تیرے وارے کون آوے میاں کھارا۔ شریف شہری دی گل۔ ایس واری ساون نہیں وسیا، وسیا ای ہونا اے، ساڈے گھر نہیں۔ لاہور شہر ہن وڈا شہر اے، پتہ نہیں لگدا کتھے وس گیا اے، کتھے نہیں۔ اک پاسے سڑک دے پانی کھلوتا ہوندا اے، دوجا سکم سکا۔ سکے گلیاں نوں نہیں ویہندے، گلے سکیاں نوں نہیں۔ کم کار ہی ایہو جیہے نیں۔ نالے ہر کوئی جھکدا ہے، گل نہ پے جائے اگلا۔ کئیاں سالاں دے کوٹھے لمبن والے سن۔ خبراں پڑھیاں، مینہہ پیا آؤندا ہے، اوہ جیہڑا 60 سال نہیں آیا۔ کوٹھے ہی ساڈے نیڑے نہیں چوندے۔ کندھاں چوں پانی لک چھپ فرش تے آ موتردا ہے۔ بھال منگائی، مٹی چکنی، بھو پرانی، گھانی کرائی۔ ملتان دا کاریگر سی بڈھڑا، آکھن لگا، ہن آکھو مینہہ کوں آوے۔ سنیا مینہہ کراچی جا لتھا ہے اوہ خبراں والا۔ کراچی ہور وڈیرا شہر ہویا۔ شہراں نوں بھلا پرانے بابے نانک ورگے زہر قہر کیوں کہندے سن؟ متے زہر نال ہی اٹ اٹ جڑدی اے شہراں دی۔ وچ وچ زہر اے، باہر قہر اے۔ بے قانونی۔ اساں جو وکھ وکھ رہنے آں، وکھ تھیون دی پیڑ تے نت پئے سہنے آں۔ اکو ویلے ایس جہان تے ہوون دا سکھ وی اوسے پیڑ دے نال ہی وسدا ہے تے انہاں دوہاں نال ہسدا ہے جو رل وسنے دی آس دا گہر اچنبھا اوہ وی۔ ناواں دا گھاٹا۔ اساں موت چھوہی، ہور کوئی ناں سجھدا ہی نہیں۔ سو موت تے آکھ ہی سکنے آں اوس نیڑ نوں جس توں اگے اوہدے سوا ہور کوئی راہ ہوندا ہی نہیں۔ جے اوہنوں جیون کہیے تاں اوس توں پہلوں جو وی ہا تے اوس توں پچھے جو وی ہے، اوہنوں کی ناں دئیے؟ جدوں پڑھدیاں پڑھدیاں بتی اک دم چلی جاوے تاں سمجھو موقع بنیا اے پڑھیا ہنیرے دھر ویکھن دا۔ سمجھو ہنیرا دیوا اے، وچ دکھ سانجھے دا تیل تے سانجھی آس دی پھونی، جیہدی لاٹ نمانیاں اکھیاں اندر جگ جگ پئی جگی اے، یا بجھیاں حرفاں جڑ لکھوائی لکھت ہنیرا۔ سمجھو موقع بنیا اے بتی آون توں پہلاں ایہنوں پڑھ ویکھن دا۔ بتی آئی تے جو ہنیرے پڑھیا اے، اوہنوں کر ویکھن دا سمجھو موقع نکل گیا۔ بتی آئی تے جتھوں پڑھنا چھٹیا، اوتھوں ٹر پینا۔ اک بحث چوں ٹوٹا۔ چلو، اج گل سنگیت توں ٹورو۔ کیوں؟ گل ہور اے کوئی تے سنگیت بہانہ اے ٹورن دا؟ تسیں سیانے ہو، گل بھاویں کوئی ہووے، لوڑ بہانے دی اوہنوں اکثر رہندی اے ٹورن ٹرن لئی۔ گل دا ٹورن کڑی دا ٹورن ہویا، سنگیت نوں کڑی سمجھ لو۔ اج گل تے ہے جیون دی، نہ سچ، تھیون دی۔ سنگیت جیون دا انگ اے۔ کیہڑا؟ کدے کوئی، کدے کوئی۔ جیہڑا جوالے سوئی۔ ایہہ تے منی منائی اے نا جو ہر گل اوہ ہوندی اے جو ہے، تے کوئی ہور وی ہوندی اے۔ ہر ویلے نہیں ہوندی۔ بحث لمیری اے، کرنے آں، سنگیت نوں پہلوں ویکھ لو۔ اج سنگیت دی چالو ونڈ ہے پاپ، فوک تے کلاسیکل۔ سنگیت لفظ وچ گیت وی ہے، پر نالے ہی سنگ وی ہے۔ ایہہ سنگ دا گیت ہے، سنگ چوں جمیا۔ گیت چوں جمیا سنگ اے۔ سنگیت ہے رل گاون، رل کرن۔ جیہڑا رل الاون بنیا۔ سنگیت تے ہے رل جیون دی ستی آس جگاون۔ سنگیت دی چالو ونڈ سنگیت چوں سنگ نوں کڈھ دیندی اے۔ ویہندی نہیں۔ سنگ تے گیت اک گاف نال اک تھئے نیں۔ جے ایہہ گاف آکھے میں گیت آں، تاں سنگ سن بن جاسی۔ جے آکھے میں سنگ دا ہاں، تاں گیت ایت بن جاسی، یا یت آکھ لو، گیت نہ رہسی۔ سنگ تے گیت نوں وکھ تھیون لئی آپو اپنے گاف لیانے پوسن۔ چالو ونڈ والا سنگیت گیت تے ہے، سنگیت نہیں۔ گاون والے چڑھ سٹیج تے گاؤندے نیں، سنن والے ٹکٹاں پاساں دے منظورے ہال چ بیٹھن آؤندے نیں۔ سٹیج تے ترکھی لو پاؤندی اے، ہال چ گوڑھ ہنیرا۔ گاون والا ترکھی لوئے پھیلردا اے، سنیئر گوڑھ ہنیرے سنگڑدے نیں۔ ایہہ سنگیت بہانہ بن ویندا اے اک دے لوئے ہو کے سب نوں وچ ہنیرے کرنے دا، اک دے پھیلر جیون دا تے سب دے سنگڑ مرنے دا۔ روپ دھارن ہے اک دا ہوراں نوں بے روپ کرن لئی۔ بے روپے، بے شکلے پہلوں شکل والے نوں سجدہ کردے نیں۔ سجدے وچ بے شکلی اپنی فیر ویکھ کے ڈردے نیں۔ ہر کوئی آہندا اے، میں ایہدے ہار ہو جاواں، سٹیج تے چڑھ کے ایہنوں لاہواں، لاہ کے ٹکٹ پھڑاواں، ہوراں وچ بہاواں۔ سنے ایہدے سب وچ جاون، میں چھاواں۔ چھاون دا پرچھاواں اے ناواں۔ ایس گیت نوں سنگیت بنا ورتاون لئی سنن والے بے شکلیاں نوں کئی مکھوٹے ونڈے جاندے نیں۔ کدی محلاں درباراں وچ ڈھولا آ بیٹھے بادشاہاں دے، کدے سم تے سریں جھٹکدے پنڈتاں خان صاحباں دے، کدی پہلیاں فیکٹریاں وچ تاڑی مار نچ گاوندیاں مزدوراں دے۔ ایہہ سنگیت بہانہ بن ویندا اے سٹیجی شکل والے دے دھر اندر بے شکل ہنیریاں ہتھاں دا بے ہاتھ ڈراوا دھرنے دا۔ گل ہے جیون دی، نہ سچ تھیون دی۔ 12 ماہ اسو۔ عجب جیہا اج وٹ اے، لگدا اے کتے اوہلے اوکھی بنی پئی اے بدلاں تے۔ جڑ ٹر پینا موت برابر ہویا اے کھنجیاں ترٹیاں نوں۔ وا دھک کے کرن دا ٹل پئی لاؤندی اے گھٹیاں مٹیاں نوں۔ نالے آہندی اے، جد کنی نے چھوہ کنی دی مانی، رل رسنے دی موج اندر جد جاگ پئی، جڑ تساں چڑھنا اے، مڑ کوئی روک نہیں جرنی، ترٹ کے ورنا اے۔ وین جیہڑے تھل تھی گئے اچھل پینے نیں، سکدیاں چھپڑیاں مان سروور ہو ونجنا اے۔ دھرتی نے ککھ وچ سمندر کرنا اے، فیر سمندر اندروں نویں جی جمنے نیں، جنہاں جڑ کے گھٹائیں ہوون لئی نہیں ہم نوں حکومت دینی، جنہاں ور دریا تھیون لئی گھٹ وٹ مرنا نہیں۔ لکھ۔ لکھ لیکھا ان لکھیا، مل مذہب کیویں ہلیا، کیویں وا وچ کھور کھری، کیویں زہر پانی وچ گھلیا، مٹی امب گئی، کیویں حدوداں لگیاں مل کچہری چوں، روح بت اوبھڑ دو، کیویں کٹھے کوٹھی لائے۔ لکھ لیکھا ان لکھیا، کیویں جنی کھنی مل مذہبوں کافر تھی گئی۔ وا کنج ساہ بنی، کنج پانی امرت ہویا، مٹی رزق تھئی۔ جی ملن جیاں کوں آئے، کیویں مڑ اگڑی جیہڑی متھیوں گھسائی ریکھا۔ ان لکھیا، لکھ لیکھا۔ رکھ تے توں ہی ہیں، ہور اساں جیویں سارے تیڈی چھاں ہوئیے۔ لفظ تے توں ہی ہیں، کیویں تینوں پڑھیے، تیڈے ناں ہوئیے۔ کریما ببخشائے بر حال ما، چو آں جان جہاں دامن کشاں شد از چمن بیروں۔ کل جدید لذیذ۔ کتاب لاثانی الموسوم بانقلاب روحانی از ملفوظات متین پیر میاں صغیر الدین برمانی، خلف سجادہ نشین باتمکین خان بہادر پیر میاں کبیر الدین برمانی، سابق MLA Punjab, المعروف قصہ دارا، حسب فرمائش شیخ امیر بخش فقیر بخش اینڈ سنز تاجران کتب، باہتمام منشی مہنگے خان، سابق ٹھیکیدار و اپیل نویس، حال منیجر۔ جس کتاب پر مہر تاجران ہذا کی نہ ہوگی، وہ مال مسروقہ تصور کیا جائے گا۔ دارا میرے نال سکولے پیا سی کچی۔ میں گھر اردو پڑھی ہوئی سی، زمیندار، احسان اخباراں پڑھدا ساں۔ کانگریس تے مسلم لیگ احرار دے جھگڑے، گاندھی، نہرو، قائد اعظم، سب دیاں جنم تاریخاں، نازی تے اتحادی فوجاں کل کتھے سن، اج کتھے نیں، سارا پتہ سی۔ دارا کچی رہیا۔ مینوں پنڈت ہری چند جی دوجی وچ بٹھا دتا۔ پنڈت ہری چند جی کچی پکی دوویں پڑھاؤندے سن۔ منڈیاں چ ماسٹر ہری چنڈی اکھواؤندے سن۔ مینوں اوہ دوجی والے ماسٹر فضل دین کول لے گئے۔ ماسٹر فضل دین نوں منڈے ماسٹر کلو والے آہندے سن، تلے والے بھارے کلے پاروں۔ "ایہہ کیہدا اے؟" ماسٹر کلو وال نے پچھیا۔ "میاں صاحباں کا،" ماسٹر ہری جھنڈی نے دسیا۔ دارے نوں میں صوف دواتے پاون زبانی دسیا سی۔ اوہنے منڈے منڈے کول جا سمجھایا۔ ٹاکیاں گھروں لیا کے کئیاں نوں صوف بنا کے دتے۔ اساں دوہاں ادھی چھٹی ویلے وی ملنا، ساری ویلے وی۔ دارے مینوں نال دیہاتے وچوں نمولیاں لیا دینیاں۔ "کھایا کر میاں، پھمڑیاں نہیں نکلدیاں۔" مینوں اوہنے پنڈ دیاں گلاں سناؤنیاں۔ کیہڑے پھل نوں کیہڑا کیڑا لگدا اے، کیویں بچائی دا اے، کھوہ کیویں گالی دا اے۔ اک دن دارا کہندا اے، "صوف کھدر دا چنگا رہندا اے، ہر ڈوبے نوں سیاہی سواری دیندا اے۔ جے آکھیں تیرا بدل دیاں؟" میں چپ رہیا، اس بدل دتا۔ سیاہی والی اوہدی گل ٹھیک ہی نکلی۔ مینوں بڑی حیرانی لگی۔ گھر آ کے میں وڈے بھرا نوں دسی۔ اوہنے بڑیاں جھڑکاں دتیاں۔ نویں دواتے مڑ ململ دا صوف پوایا۔ نال دیہاتے والیاں دا وی منڈا واری میرے نال ہی سی، دوجی وچ ہی۔ مینوں نمولیاں دیندیاں اوہنے دارے نوں اک دن ویکھ لیا۔ شکایت لائی۔ ماسٹر کلو وال نے دارے نوں کن پھڑائے، اوہدی پھٹی نال اوہنوں کٹ سٹیا۔ پھٹی گھر دی ککر دی سی، کالی، کڈھ گئی۔ چٹی بزاری ہوندی، بچ جانی سی۔ میں واری نوں آکھیا، "نمولیاں رلدیاں رہندیاں نیں، اینی مار پوائی او؟" واری آہندا اے، "ساڈا احاطہ اے، توں اوتھے آ، جنیاں مرضی کھا توں۔ ایہہ ڈنگر عمر پورے دا کون اے تینوں چوری لیا کے دین والا؟ ایہناں ہتھاں نال ہی گوہا چگدے نیں ایہہ۔ بنکر دی دھوتی سو پچھ کھاں، ہیسی کردا ای۔ تیرے گھر میں دساں، تینوں وی مار پوے۔" میں واری کولوں ڈر گیا۔ دارا سندا رہیا چپ کر کے۔ چلا گیا۔ ماسٹر ہری چنڈی نے کول بلا کے آکھیا، داریا، اپنی جماعتیں رہی دا اے پترا۔ اگلے دن مینوں واری اپنے احاطے لے گیا۔ ادھی ویلے کرسی اتے بہایا۔ نوکر نوں اس آکھیا، اوہ ڈونگھے وچ نمولیاں پا لیایا دھو کے۔ میں اک دو مساں لگائیاں، باقی لفافے وچ اوہنے پا کے مینوں نال پھڑائیاں۔ عمر پورا ساڈے شہروں باہر پہلا پنڈ ہا۔ عمر پورے توں اگے مسانی، وچکار باغ ہا دادا جی دا۔ جاں فضا اوہدا ناں ہا۔ روز شام نوں اپنے ٹانگے سیر کرن لئی جانا اوہناں۔ مینوں وی کھڑنا، اگے نال بہاؤنا، پچھے میاں حیاتے ہونا۔ خاص مرید ہا دادا جی دا، وضو اوہا کراؤندا ہا۔ بھاگ پرانا کوچوان سی، اوہنے اگے بمب تے بہنا، ہولی ہولی گھوڑی نوں کجھ پچھدیاں دسدیاں رہنا۔ کدی میاں حیاتے نوں واہ حیاتا کہنا۔ سن 47 اسیں تے کاراں وچ لاہور آ گئے ساں۔ بھاگ قافلے نال ہا، اوویں بمب تے بیٹھا راساں پھڑ کے۔ حملہ ہویا، لوکی ڈنگر وچھا چھڈ چھڈا کے نسے۔ پیلیاں وچ کوئی وڑ لک بچ گئے۔ بھاگ نے ٹانگا نہ ہی چھڈیا، وڈھیا گیا۔ ایہہ گل سانوں میاں حیاتے آن لاہور سنائی۔ اوہ وی ٹانگے وچ سی، پچھے اپنی سیٹ تے، جس ویلے حملہ ہویا۔ اوہ کماداں وچ دو راتاں لکیا۔ فوجی ٹرک تے چڑھ کے لاہور آیا سی۔ دارے دی جیہڑی گل میں کرنا، تدوں اجے 47 وچ 6-7 ورھے تے رہندے ہی سن نا۔ بھاگ نے پکی سڑکوں لاہ کے عمر پورے دی کچی اتے ٹانگا پاؤنا۔ ٹوئے ٹبے وچ آؤنے، کجھکے لگنے۔ بھاگ نے بمب تے اڈول ہی بیٹھیاں رہنا، راساں پھڑ کے۔ پنڈ وچ لنگھدیاں دادا جی نوں دوہاں پاسیاں ولوں سلاماں ہونیاں، ہتھ نال اوہناں جواب وی دینا، نک توں رومال نہ لاہنا۔ عمر پورے وچکار ذرا جیہا چکڑ کھوبا آؤندا سی، اوتھے ٹانگا ہولی ہونا۔ نکے نکے ادھ ننگے منڈے کڑیاں ٹپدے نچدے آؤنے، "میاں جی سلام، تہاڈی گھوڑی نوں لگام، تہاڈی گھوڑی اگے پٹھے، اسیں چھٹی لے کے نٹھے۔" بھاگ اوہناں نوں اوئے توئے کرنی، چھانٹا وی لہراؤنا۔ چھانٹا بھاگ لہراؤندا ہی سی، ماریا اوہنے کدی وی نہیں سی، گھوڑی نوں نہ منڈیاں نوں۔ میں دارے نوں پچھیا، "ایہہ کی گاؤندے نیں منڈے کڑیاں تہاڈے پنڈ دے؟" دارے دسیا، "ایہہ پرانی گل اے، وڈیاں دے ویلے دی۔ منڈے کڑیاں تدوں مسیتے ہی پڑھدے سن۔ میاں پڑھاؤندے ہوندے سن۔ منڈے میاں دی گھوڑی جوگے پٹھے لیاؤندے ہوندے سن، کڑیاں لاؤن تے روٹی، تاں ہی چھٹی ملدی سی۔" مینوں حیرانی ہوئی، شرم وی آئی۔ کتھے دادا صاحب، پیر، اسمبلی ممبر، مربعیاں کوٹھیاں والے میاں مسیتل کتھے؟ دارا سمجھ گیا۔ اکھے، بالاں نوں کی پتہ اے، گل پرانی اے۔ میں آپ سکولے پیا نہیں ساں جدوں، تے ایویں کردا ساں۔ دارے نوں مار پئی اے جس دن، دو دن مگروں دادا صاحب نال سیر گیا میں۔ عمر پورے دا چکڑ آیا اے۔ منڈے کڑیاں آ گئے نچدے، "میاں جی سلام، تہاڈی گھوڑی نوں لگام، تہاڈی گھوڑی اگے پٹھے، اسیں چھٹی لے کے نٹھے۔" مینوں لگا وچ دارا وی اے۔ ہوراں ہار ای ادھ ننگا۔ میں اگلے دن پچھیا، "داریا، میاں جی سلام والیاں منڈیاں وچ کل توں وی سیں؟" "نہیں۔" فیر سوچ کے آہندا اے، "آہو، ساں میں۔" میں سوچیا، توں ہن وڈا ہوندا جانا ایں، وڈیاں والا سلام تے تینوں کرنا ای کرنا اے، اجے نکیاں والا تے کریے۔ مینوں پتہ اے گل پرانی اے، پر ایہہ وی پتہ اے پٹھے گھوڑی دے ساتھوں پورے ہونے نہیں تے چھٹی ملنی کوئی نہیں۔ عشق۔ ملبے والے دو ٹھیے نیں آہمو سامنے۔ سجے گیاں جوان جینز وچ دفتر لائی بیٹھا اے۔ اٹ پرانی لینی سی میں، ویکھو۔ ویکھ کے میں مڑ دفتر آیا۔ سامنیوں وی ویکھ آواں، جے اوتھے وی نہ لبھی جیہڑی میں لبھنا، تاں ایہو لے لیساں میں آ کے۔ تہاڈی مرضی اے، میری منو تے نہ جاؤ۔ کیوں؟ پڑپڑی کول انگل بھوائی اس۔ ذہن ہلیا ہویا اے۔ گل کرنی ہور کوئی چاہندا اے، کر کوئی ہور جاندا اے۔ گاہک خراب ہوندے نیں۔ چلو، میں ہو آؤنا۔ اوہ تہاڈی مرضی اے۔ مال پسند ہویا تے دسنا، میں منگوا لیساں۔ سڑکوں پار گیاں، داڑھی، دھوتی، گل دی موڈھے، لباں صاف، ہتھ لوٹا، ہسیا اے۔ کیوں نہیں منی اوہدی؟ کیوں آ گئے او؟ میں حیران تھیاں، کجھ بھیڑا پیاں۔ بھیت نال آہندا اے نیڑے ہو کے، معشوق جے ہر ویلے سامنے ہووے، ذہن نہ ہل جائے عاشق دا، تے عاشق کاہدا ہویا؟ ہیں جی؟ اٹ گول پرانی لینی سی میں۔ آؤ، بسم اللہ۔ لوٹے سنے اوہ نال ٹر پیا۔ نانک شاہی وکھاواں، مغل شاہی وکھاواں؟ ایہہ ملبہ نہیں جے، حلبہ جے۔ ست عمارتاں شاہیے دے وچ پئیاں نیں، تاں کدے پکیا اے۔ ایہہ حلوائی جلوہ جے، لے جاؤ۔ ایہنے کوٹھی تہاڈی اندر اوہ نور وکھا دینا اے خلقت نوں۔ ہاں، آرکیٹیکٹ سیانا لبھیو۔ لبھیا ہی ہونا اے، تساں سیانے بندے ہو۔ جس اصل عمارت ڈٹھی ہووے، اوہ اس گری میوے دا مل جاندا اے۔ پر ایہہ وی گل جے، جس ملبہ نہیں نا ڈٹھا، اوہ اصل عمارت ویکھے پیا، اوہنوں دسنی ہی نہیں۔ ہیں جی؟ بادشاہو، جس الٹی کدے نہیں کیتی سنگھی، اوہ کھان پین پچان کی جانے؟ ہیں جی؟ پتہ نہیں اس سمجھیا میں کجھ کاہلا پے گیاں۔ آہندا اے، ویکھو ویکھو تسلی کر کے، میں بہہ جانا۔ سودا سامنیوں ہی لینا، پسند کرو جو ایتھوں اوتھے اپڑ جاسی۔ اسیں آپ جو اوتھے وک گئے آں۔ اپنا دوس وچارن والے ہور نہ کجھ وی ہوون تے شاعر ہو سکدے نیں۔ ہس سکدے نیں اپنے آپ تے، دوجے دی سن رو سکدے نیں۔ نت بھلن ساڈا راہ اے، ایس راہ دا راہی۔ کتے کدیں تیری کھل وچوں کھڑیا تارا اکھ مار کے یاد کریندا اے سانوں کتلے جانا اے۔ خیال۔ دو راتاں دینہہ چار، پہرے دار نیں اگے پچھے، ستیاں سر ہشیار۔ ٹھوکیا، منیا، بنھ بنھ گنیا، پٹ نہ لنگھن پار۔ تروپا۔ نامی موچی اپنی روز دی جا تے بیٹھا اے۔ تھیلا آیا اے، جتی لاہ اگیرے کیتی اس۔ تروپا مار دیویں نا؟ بہہ جا چودھری، کاہل ای؟ تھیلا بہہ گیا۔ نامی جتی ویکھدا اے۔ نامی یار، ہک گل میں پچھن پچھن کریندا رہنا۔ پچھ لویں ہا۔ 20 ورھے تے مینوں ویہندیاں ہوئے نیں تینوں، ایسے ہکا تھاں تے بیٹھے۔ مینوں ویکھ نا، رکڑ واہی، پھنڈراں چوئیاں، بدھیاں کھولیاں، پار لنگھائیاں، کھلیاں کھرلی ڈاہیاں، جیل بھوگی، کدی لائیں نیائیں ہو گئے۔ توں صدیاں دا اوسے بوری بیٹھا، اوہا گنڈھ ترپ کریندا اکیا نہ ہوں؟ نامی ہسیا تروپا بھردا۔ جتی پیرو پیر نویں او چودھری تھیلا۔ جیہڑا پیر پٹیندی اے، اندر لکھ لیندی اے۔ جیہڑے 40 پھردے نیں، اوہناں نال الیندی کوئی نہیں، سانوں آن پڑھیندی اے۔ جتی چوں نرا پیر نہیں دسدا، منہ وی دس پیندا اے تے ڈھڈ وی۔ کی کر آیا اے، کرن کے چلیا اے، کے دینا اے، کے لینا اے۔ ڈر ماڑے دا ہر کوئی ویہندا اے، ڈر ڈاڈھے دا جتی۔ جتی شیشہ ای نہیں چودھری، پوتھی آ جوسی دی۔ کتنے پیر کسے پٹنے نیں، ڈھے جانا اے۔ ایس بوری تے بہہ ویکھے سو جانے۔ نالے جتی جیہڑا گھٹیندا اے، اوہ نالو نال ای ویہندا اے۔ کیہڑا تروپا ہووے جیہڑا ننگیاں پیراں نوں گنڈھ جائے۔ اکے تھکے کیویں چودھری؟ شوق دا مل۔ شاہ جی، بوہے نال اخروٹ کیوں توڑن لگ پیندے او؟ نٹ کریکر پیا ہویا اے، اوہ کاہدے لئی اے؟ چلو، اخروٹ سروتا کہہ لو۔ پنجابی وچ بھیوں کے کھا لیندے او تسیں جو کھانا ہووے۔ اوہنوں بوہا بناؤ نا۔ عام شیواں دے عام کماں نوں پٹھا کرن دا شوق اے تہانوں۔ پندھ۔ بھل چو نالے، نہر سیلابے کھالے۔ تھڑ تھکیا، تھڑ کھنڈیا، ہلاں اجک اجک دریا۔ ملیں آن نسنگ سمندر توں۔ سمندر کی کردا اے؟ سمندر کی کردا اے؟ کم ہے ایہدا اپر کھال وگانے، ہیٹھوں کھوہ اگھانے۔ چلھییں وتر کرنا سکیاں سریراں نوں، کھرویاں پتھراں دی جھولی برف بھنڈار سجانے۔ جڑ دی جبھ نال جبھ چھوہانی، بل پتراں وچ ساہ بھرنا، دلیں وچ رس جگانے، اکھیاں نوں نیر چھوہانے۔ کم ہے ایہدا نینہہ دی موج وچ بھوئیں چرناں نال کھہنا۔ جنہاں زمیں دے منہ کڑیالے دتے، وکھیاں چ اڈیاں گڈیاں، ڈھڈ وچ نیزے برج منار دسائے، اوہناں اسواراں نوں کہنا، سمندر کی کردا اے؟ روڑھ پتالیں کھڑدا اے۔ پڑت۔ مچھی باہروں پڑھ آئی اے شہزادیو۔ دریا، سمندر، چھپڑ، کی پئے جبھدے او ایویں؟ پانی ہووے تے آوے، تیل چ وڑ کے تلی جاوے۔ اکھان پرانا پڑھ کمپیوٹر پایا اوہنے۔ ست گھر ویکھ وچار موت وچ وڑ آئی اے۔ پانی ہووے نہ ہووے، تیل اجے نہیں ہویا، ٹیسٹ کرایا اوہنے۔ مچھی نالوں وڈیری ڈگری لؤ کتوں شہزادیو باہروں۔ اکھان پرانے پٹھے پڑھو تے مچھی پھڑو۔ گاون۔ اجڑیا میلہ اے، کھولیے ہتھ خدائی دے۔ ہولی ہولی اک دوجے نال بولیے بول گناہے۔ تھکے چھیکے حرف نمانے، جوڑیے شبد جگائیے۔ ٹوہ سہی کریے تن اپنے پرائے کیتے۔ سانجھی کرت کلام ہے کرڑا، پھوک ونجائیے کالے علم جدائی دے۔ بدھے چروکے دھن بولی دیاں زیراں زبراں، کھولیے ہتھ خدائی دے، آؤ ہن ویلا اے۔ گاون۔ نی کھار دریا ساڈے، رل کرسن سمندر مٹھڑا۔ نی جتھاں تیڈے پیر گئے، اتھاں سہج سروور کھڑیا۔ نی جنھے تیڈا سر چکھیا، اوہنے ہور سواد وسارے۔ ساڈا لکھیا نی کچڑا چٹھڑا، ایہہ اوڑک کھر جاسی۔ نالے ای رڑھ جاسن تھاواں پکیاں دے بھید پسارے۔ اک نکرے لگے لاہوریے دی بات۔ جھیل کھدی اے تے نال پہاڑی آپے ای چڑھ گئی۔ کدی ریس دے گھوڑے ایتھے متھیا گیڑ دوڑدے دسدے سن۔ سجے ٹپ لتھے ٹانگیاں اتے، چٹے کھڑ کھڑ کردے جوڑے پائی۔ پچھی دسی پسند تے پیسے لا کے، ہار جت کے ہسدے جھردے۔ چوکیاں گھڑوالاں دی رل کھپل کچول سیاست پݨدے مݨدے۔ پان گلاں وچ لئی گھراں نوں ٹر جاندے سن۔ وچوں کجھ ٹانگے جتیا مڑ کے لاوݨ لئی یا ہار دی سٹھ نوں عشق دا پھٹ بݨاوݨ لئی ٹکسالی ول مڑ جاندے سن، جتھے ہݨ گیٹ اے پارک دا۔ بدھیاں تھاواں فقیراں ملیاں ہوندیاں سن۔ گجھے اشارے نال کسے ٹپ دیݨے، کسے آوازہ لاؤݨا، "کون اڈیکے آخر؟ ایتھے ای 10 دے 70۔" ساڈے اک پروفیسر صاحب وی لازم ریس تے جاݨا، نہ برابر لاؤݨا، نہ برابر جت ہار کے آؤݨا۔ سائنس کہندے سن ایہنوں۔ بڑا پتیل نتارا کر سمجھاؤندے سن۔ انقلاب دے بارے اپݨی اگوہی نوں وی ایویں ای بھگتاؤندے سن۔ پہاڑی ہیٹھ جھیل وچ بطخاں نے ہݨ راکھویاں، کڈھ صراحی دار گردناں تردیاں نے۔ ٹکٹاں پوریاں ہوئیاں، بیڑی چھٹی تے سمجھو جھیل دے وچ طوفان آ گیا۔ بطخاں جھولدیاں نے کپڑے تے تصویراں، پاݨی تے نہ ہووݨ تے ڈھونگے پھیردیاں باہر گھاہ تے سردیاں نے۔ کولوں لنگھدیاں خبرے گݨن نوں دل کیوں کردا اے؟ جنیاں روز نے اونیاں ای ہوندیاں نے، 12۔ 12 نوں کوئی خاص نہ گنتی سمجھ بیٹھݨا ایویں۔ خبرے 13 ہووݨ کہ 11، حساب سکولوں ای کچا ٹریا آیا اے میرا۔ کوئی اک دو گھٹ وی ہووݨ تے اوہ دوروں بھارا گھورا دوڑ کے وچ رل گنتی پوری کردیاں نے۔ سوٹ، بلیزر، طرے جتھے صوفیاں اتوں، آپو اپݨا باہر دیاں نسلاں دا پیوند کرایا گھوڑا چڑھدا لہندا ویہندے سن، ہݨ کاں کبوتر لہندے نے یا گھگی لالی۔ کولوں لنگھدیاں گݨن دا کدی خیال نہیں آؤندا۔ داتا صاحب دے گنبد اتے جیہڑا کبوتر جتھا بہندا اے، گلا کھول کے 10 دے 100، 500، 1000 دے چھلڑ وکھ وکھ کردیاں، ریزکاری دیاں پالاں بنھ بنھ دھردیاں سرکاری مجوراں خبرے اوہنوں گݨن دا سوچیا اے کدی کہ کوئی نہ؟ پتہ نہیں ایہہ خیال کیوں آؤندا اے۔ ال راج دی وار۔ اج کرکٹ گراؤنڈ وچ پاݨی چھڈیا ہویا اے۔ جھنڈ لتھے نے الاں دے۔ کھمب دریندیاں، چنجاں پنجے ٹھاردیاں۔ جھنڈ آکھݨ نوں میں آکھ تاں دتا اے، ہے تاں کلیاں کلیاں نے، بدھی وتھ اک دوجی کولوں ساردیاں۔ ایہہ متے قانون ہووے کوئی ال راج دا۔ وتھ گھٹݨ لگے تے کجھ اڈ ماردیاں نے اپر چکر۔ واریاں بدھیاں ہوسن سر پر، اک دوجی نال کوئی آواز کلام نہیں۔ نہیں کھمب چھہائی، چنج کسائی کوئی۔ پانی وچ مریندیاں پیر کولے، خبرے ٹرن زمیں تے ہووے نے اوکھا۔ اساں تے الاں ای آہنے آں، وچ بھاویں الڑ ہوون گھنیرے۔ ککڑ ککڑی والا کوئی الار پسار نہیں پر اصلوں۔ چھڈو، ایہہ گل پردے رہن دیو۔ متاں میل اتاں آسماناں وچ ای ہوندا ہووے ایہناں دا، بھوئیں تے حکم نہ ہووے۔ کہیا نہیں کجھ جا سکدا۔ ال عام بدامی سنیندی اے۔ اج کولوں ویکھیا، رنگ عجب گھسمیلا لگا اے، جیویں فوج محاذوں پرتی ہووے۔ کھمباں اندر لکی ہوئی چٹیائی وی اج ای نظریں پئی اے۔ ست اسمانی سیل کریندیاں ایہناں دی متاں نیڑ دور کجھ ہور ای ہووے۔ کوئی وکھرے رنگ دی ہووے خبرے گل سینتر۔ ال جناور شکاری سنیا اے۔ کی شکار کریندا اے وا وچ کیویں؟ عام نظر تے آؤندا کوئی نہیں۔ آہو، رمز گھات دی سمجھن وی نہیں ہوندا سوکھا۔ دوروں وا وچ کڈی آنند بھرپور اڈاری لگدی اے۔ ماندیاں جاپن نیڑے ڈکیاں، چھجے چھجے پر، ڈھٹھے قلعے جیویں اجڑے۔ پرسوں دی اک پئی اے موئی گراؤنڈوں باہر، مینے جیہے رکھ تھلے، نیڑے کوئی نہیں آئی۔ کاواں نوں خبرے سیاپا بندیاں سکھایا اے کہ بندیاں نوں کاواں۔ گجھے چٹاک ایہناں دے نیں جیہڑے، فوج نہ ہووے گوری۔ جگاں توں چاڑھ وردیاں جوہاں پرائیاں لتھی۔ سنیا ترک منگولاں دے لشکر، ڈھٹھیاں مویاں اپنیاں نوں باہوڑدے نہیں سن ہوندے۔ دیسی لوک ای دب کے کٹھیاں 9 گزیاں خانقاہاں بنا دیندے سن مگروں۔ راہ جاندیاں سنیں۔ بن فوجوں جیویں دھرت پئی سورج دوالے پھیرے گھتدی اے، بن پلسوں جیویں آپنے آپ دوالے نت پئی وتدی اے۔ رکھ بندے وچ جیویں ساہ دا لین دین ہے بن پیسے دے، بن باپ دے جنم ہے جیویں اگ پانی دا وا دے پیٹوں۔ سک نیڑ دی بے نکاحی ہر جی دے نال وسدی اے، تیویں ای سمجھو راج براج خدائی دا، بے حکماں حکم اکائی دا۔ وقت کی ہویا اے، اک دوجے نوں پچھدے چلو۔ گھڑیاں دے وچ 5-7 منٹ دا فرق تے ہوندا اے۔ 5-7 منٹ دی کوئی گل نہیں، ایہہ صدیاں دا لیکھا اے۔ اک دوجے نال جو کیتا تے جو نہ کیتا، اوہ اج ہونی دی ریکھا اے۔ جے ہونی نوں ہون نہیں دینا، تاں اک دوجے نوں پچھدے چلو، وقت کی ہویا اے۔ 5-7 منٹ دی کوئی گل نہیں۔ جیہڑی جائیں اساں ملنا اے، اتھاں تیر میر والی اج کل نہیں۔ خیال۔ نہ کوئی کھالا، نہ کوئی نالا، آپا گہر گھمیرا، سک گئی سرسوتی، وہن علم دا گن دا جھڑیا، تھلیں تھیا چھل نیرا۔ اک پچھ دس۔ السلام علیکم سر، کیا پڑھتے ہیں؟ کوئی ناول؟ ہمیں بھی کچھ بتا دیں، پڑھ لیں ہم بھی۔ کتنا وقت گنوایا، اب چل پھر نہیں سکتے، پڑھ تو سکتے ہیں، پڑھنا چاہیے۔ مڑ کے تکنا، بگنی کرسی، وال بدامی، دوال کناری دھولے، اکھیاں ڈھونڈدیاں، عمر 50-45 ہوسی، گھٹ ای ہووے خبرے۔ دو نوکرانیاں، اک کرسی نوں پھڑی کھلوتی، دوجی تولیہ، بوتل، پانی۔ میں کتاب اگانہہ کر دتی۔ Latin American revolutionary poetry. کوی پڑھے تھے، میر، غالب، اقبال، ورڈز ورتھ، ایلیٹ۔ اب تو نام بھی ان کے غیر سے لگتے ہیں۔ یہ کیا لوگ ہیں؟ ایہہ ذرا کجھ ہور جیہے نیں۔ اک دم اگے الر کے اصلوں کول ہوئی اوہ۔ کوئی تعویذ ہے ایہناں کول؟ میں گھول کے پیواں۔ نہ غصہ، نہ شوخی منہ تے۔ کن وچ آہندی اے، ہے تے دسو نا، مر جاواں تے مڑ کے جیواں۔ پچھوں کرسی جھٹکے نال مڑی۔ مینوں چپ تکدے نوں موڑ کتاب اوہ جاندی بولی۔ پڑھیے سر، خواہ مخواہ ڈسٹرب کیا ہے۔ پڑھ تو سکتے ہیں، پڑھنا چاہیے اپنا اپنا۔ خیال۔ دکھ ہے روپ وچھوڑے دا، جوگ سجاگ دے روڑے دا۔ دکھ نوں وہار بہاوے ہٹی، سکھ بہروپ بناوے۔ گاہک ہو خدائی ڈھکے، سودا ہو کے جاوے۔ دکھ نوں اپنی سار جے ہووے، ہٹی پٹن اٹھ کھلووے۔ سکول دا گاون۔ کھاؤ چوپڑیاں نالے دو، جو ہونی سو ہو، بم پین بھاویں ڈاکے، پھلجھڑیاں بھون پٹاکے۔ اک باغ واپری۔ چائیں الڑ ملوک شیریں نے کچھڑ پپل چایا۔ پالیا کھیر کوار چنگھا کے، طوطے وٹھ دا جایا۔ گبھرو ہویا، پاڑ شیریں نوں توڑ زمیں وچ دھایا۔ لیر لنگوٹی ماں، ہن سر تے کھلا اوہ تایا۔ 26 دسمبر 2008۔ دبی دبی گڑگج بدلاں دی ہو سکدی اے مینہ ورھن توں پہلاں، یا بھوئیں امب دی کوکر۔ دھونس دراڈی توپاں دی وی پل پل نیڑے ڈھکدی۔ چڑھت لڑاک جہازاں دی وی۔ تسیں مننا نہیں، ایہہ ٹریفک سڑک دی اے، جیہڑی ایتھے لارنس، کمپنی باغ یا باغ جناح دے اندر بیٹھا لکھدیاں میں پیا سننا۔ کل وڈا دن اے، دھپ سیالی کھڑی ہوئی اے گھاہ تے۔ رانگلے ریڑے ورھے دہار لئی سانبھے پہن کے پھٹیاں گھراں دیاں کالیاں کڑیاں ایتھے ہم ہما کے آؤنا اے۔ اتوں کل جمعرات ہوئی، ترت مراد تے شام قوالی ہونی اے۔ ہن اکو جنا ای پوری پارٹی ہوندا اے، نال ریکارڈڈ میوزک وجدا اے۔ اج کل پل پل لوڈ شیڈنگ ہوئی، ویکھو کی رنگ بندا اے۔ جیہڑے سفیدے نال ڈھاسنا لائی بیٹھاں، اپنی عمر ہنڈائی کھلوتا اے۔ چھیتی ہی ایہنے وڈھیا جانا اے۔ سکا بے چھل کولا پنڈا کنڈ لاون لئی چنگا اے۔ میں ایہدا دینا دے نہیں سکدا۔ ایہہ لکھیا میں ایہدے ناویں کرنا، جے منظور کرے۔ جیجے بجلی والے دی جیویں تیویں۔ جیجا تار جوڑدا اے، کل ٹھوکدا اے، نالو نال کلام ٹوردا اے۔ جیویں اپنے اندر ہور وی بندے ہوندے نیں کہ نہیں؟ جیویں ہر ہوند وچ آپ وی بندہ ہوندا اے، نہیں؟ دسو۔ سوہرا، سالا، بجلی والا۔ جیویں جاندے چور دی جیہڑی لنگوٹی، آؤندے سادھ دی اوہا، نہیں؟ تیویں ہر ویلے وچ ہور وی ویلے ہوندے نیں۔ منٹ سکنٹ وچ گھنٹے، سال تے صدیاں گزرے آؤنے۔ کیتی ان کیتی نری ہن دی گھڑی نہیں ہوندی نت تلک دی۔ ایہنے کئیاں تاراں وچوں ڈب کے ترنا ہوندا اے۔ ربڑ چڑھا کے کر لو جو وی، پئی رہندی اے تے حق نال وصل کرا دیندی اے، غسل بغیر ای۔ جیویں وگدے وین نوں ویکھن والے وچ پئی کوئی نہیں گندے، نالی، کݨی، کرولی۔ اکو ناں دریا دا جپی آؤندے نیں۔ جیویں لفظاں نوں بولن لکھن والے اوہناں دا سفر صبر نہیں مندے، اکو بٹن بولی دا نپی آؤندے نیں۔ تیویں ایہدا وی اکو ناں وجدا اے۔ بدلاں چ کڑکے، تاریں چپ گڑپ اے۔ اکھ چوں بجھ گئی، بلب چ بل پئی۔ ناں اوہ اک بجلی۔ ناں ہے کی؟ لی دی لیر لا دیو، بج اے۔ وا دی سنڈ لا دیو، بجو۔ قبر the matter reader. تیویں جیاں دے ناں نیں، اوہ منڈاسا کیتی لگی آؤندے نیں۔ جی وچ بھاویں کوئی کیہڑا ہو گیا ہووے بگانا ویہڑا، کرائے دا ریہڑا۔ ہر گھڑی وچ پورن ویلا تیویں ای ہوندا اے۔ کل وچ کندھ جیویں ٹھکی ہوندی اے۔ جیویں جی جی اندر جیجا، چاچی وچ بھتیجا، پانی اندر بجلی، پرچے پرچی وچ نتیجہ۔ کرو گل، ہے کہ نہیں؟ جیویں اپنا آپ سفیدا تاں ای ہوندا اے جے کل مخلوق ایہدے وچ سیاہی پاوے۔ تیویں پورن ویلے دی وچ حضوری رہنا ہووے تاں گھڑی تلک دی نال تلک نہیں جاوی دا کہ جا کے آوی دا؟ ہیں، بولو۔ آپس دی۔ آتن دا ای رلیا اے کھنڈیر کال مکالا۔ پھریا اے ڈھل ٹلیوں، ہن پچھ پچھ ایہنے کھیڑے شہر چ وڑنا جے۔ آتن والیاں جس دم بھیت رلا گئیاں، سہجے ای ایہنے روڑ ایہہ رنگ پور کھڑنا جے۔ گاون۔ پاؤ لپ دھوڑ دی، خیر بہاری دیندڑیو۔ ہسڑ بنیا کیویں ہے، دسو اڑیو نی۔ جیوں جاندیو، گھٹ بن کے وسو اڑیو نی۔ مڑ روڑ وساؤ شہر بہاری دیندڑیو۔ جھمر۔ ہتھ ہی دیوے نے، ہے کرنی دی لو۔ تلیاں کھڑ پئیاں، آپ سجن خوشبو۔ اپنا بوہا کھلے، غیر دراں نوں ڈھو۔ چند ساڈی آس نہیں۔ بے گنتے ہو ہٹے جہاناں وچوں چند چبارا ہے۔ بھا نہ وا نہ خاک نہ پانی، چند تے بھکھ پیاس نہیں، سکھ دا لارا ہے۔ واس مباس نہیں۔ ٹریفک۔ بابا، توں کوئی کم کیوں نہیں کردا؟ چنگا بھلا ایں، عمر وی ایڈی کوئی نہیں تیڈی۔ میں شیشے اتوں الرے کھربے کالے ہتھ تے چٹا نواں روپیہ دھریا۔ تے ایہہ کی اے؟ کم نہیں؟ کر کے ویکھ نا۔ وچ چونک دے پھر نا اشارے لال، ہرے، پیلے دے آل دوالے۔ گڈی، موٹر سائیکل، رکشہ، ویگن وچوں نکل نا ہتھ پساردا، پیر سنبھالدا۔ کھیڈ نا کیڈی کاڈا، چومکھیا۔ پچھلی راتیں چوتھ مچھر پٹواری نوں پا، چوتھ بھوت سجادے نوں تے چوتھ ملاں چوفیتے نوں رہندے نال کھا ککڑ قورمے دھر ہوٹل دے بوفے وچوں۔ مگروں مائی بولی، کم، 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 سارے آہندے نیں۔ کوٹھی خانہ لے لو نا نویں ڈیفنس وچ ٹھیکے تے۔ ٹائم ٹائم لوا لو اوتھے سانوں۔ ایہہ بال جیہڑے وچ گڑدے نیں اخبار پڑھاون سانوں، ڈھوئیاں کھڈیاں ہو گئیاں نیں ایہناں دیاں کم سکھدیاں۔ کم، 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 کم۔ ایہہ کم کیہنے کرنا اے؟ ایہہ 5-7 منٹ تہاڈے۔ کیہنے بلاواں ٹھلنیاں نیں نویاں گھراں وچ جمیاں دیاں دو چھلڑاں صدقے؟ وڈیاں نوکریاں دی، چڑھیاں وپاراں دی کیہنے وس چٹنی اے کچھیاں چ رسدی؟ کر سکدیاں نیں بھاگاں بھریاں جے تے کراؤندے کیوں نہیں؟ کیہنے نمازاں سوتنیاں نیں اوہناں دیاں، ایہناں دو ٹھیکر وٹوانیاں پچھے؟ گل اوہ پوری کر کے ہٹی تے تاں اشارہ کھلیا۔ کوئی حال اے اج کل ٹریفک دا؟ اومکار ناتھ نال گل۔ توں جایا پنڈتاں دا، بھجن دوار بھنڈار جنہاں بھگتائے، ٹھاکر ٹھگ پجائے، تان تیڈی وچ اترے کیویں؟ غدری سنکھ وجیندے جوگی سنے پہاڑ پہاڑوں، کتھاؤں آن وڑے تال تیڈی وچ، ان چڑھیاں سورجاں دے پیر دھمالی۔ توں جایا سیٹھاں دا، جنہاں سستا سنیا، مہنگا ویچ سنایا۔ کنج واج تیڈی وچ دین دلاں دا چڑھیا روہ سمندر، کن کدیاں دے رنگ محل جیں ڈھائے۔ تینوں خاں صاحباں دی گڑت، گھرانے داراں دی، در دروازے قینچی سوئی تھئے نقارہ توتی۔ پہر شاہانے ویتر اوہناں خلقت نوں پہرائے۔ تان تال دے کاڑھے روغن راجے میر مڑھے، سینے تکم جڑے۔ وت نوبت نویں جہان بنن دی، وج گئی واج تیڈی وچ کیکن۔ تان تیڈی کیویں تن مساناں وچ گھکا گئی برہا دی سلطانی۔ کنج لا گئے تیڈے ڈھول جو میلے اجے لگنے نیں، وساکھ جو آؤنے نیں، کیویں اوہناں وچ بھنگڑے پا گئے سر ہتھ پیر تیڈے۔ کیویں دینہہ رات الٹائے، بول بول وچ مر جیوں کے تد بھید سجن دے پائے۔ میاں دس کیویں سناواں، مساں 5-7 وریاں دا ہوساں۔ پیو میڈا سادھو تھی ٹر گیا چھوڑ سانوں۔ میں ماں اپنی لئی بوہے بوہے گاؤں مدھوکر جوڑی۔ تدوں جیہڑیاں واجاں باہروں آئیاں، جیہڑیاں اندروں اٹھیاں، میں میل انمیل رلائیاں۔ اتنی گل اے۔ میڈی کیتی آکھ لوو یا آکھ لوو جگ بیتی۔ نکا جیہا ای ویہڑا، پنج ست چڑیاں نیں، دھپ کلیاں نال پئیاں چوگا کھیڈدیاں۔ دھپ کلیاں کھڑیاں نیں گلر پتراں چھاویں۔ اگڑ پچھڑ پیر گلر دے، جیویں اتھل مناں منہ مٹی۔ چھوہر موئنجو ڈیرو والی ناچ ادھورا پورا کرن کھلو گئی اے۔ عشق کہانی۔ آئے جو وج گج، اوہ منہ گجدے گئے۔ کھلی رہی اک تاکی، بوہے وجدے گئے۔ تاکی ٹپن تھئی، ایانے لنگھن پئے، بھج بھج ڈھون سیانے نالے سنگھن پئے۔ چاڑھدے ساڈے وڈ وڈیرے کھپ گئے نیں، ایہناں پٹ چوکھڈی دینی جیہڑے ٹپ گئے نیں۔ دائی دینو دی گل۔ کیتا اوہ پگدا اے جو تت مہارا ہووے، تت سنجان ای اپنے دکھ وچ کل دے دکھ دی، کل سکھ وچ اپنے سکھ دی۔ تت ستیائی ستاں ہتھاں دی، ستاں پیراں دی، دھروں ونگار کریندی۔ دکھ ونڈن دا صرفہ نہیں اے، دکھ اکھیڑن دا اپرالا اے۔ تت دے ہتھ مہار دیونی اوکھی او، من سنگدا ای، دیندا واپس منگدا ای۔ پر گڈیا تاں لگدا اے جے تت مہارا ہووے۔ پولے پیریں، کولے ہتھیں اگدا سہج سبھائیں، جنگل بن ویندا اے گھن انگا، گھن سنگا۔ جنگل ساڑ دیو، کندھاں چاڑھ دیو، تت چھپ رہندا اے پدھر کیتیاں چیتیاں ہیٹھاں۔ وا وچ وتر سینتر وی سہی ہووے تاں اٹھ کھلوندا اے۔ اندر نویں پرانے۔ ساون لنگھ چلیا اے، مینہہ پین دی خبر پہاڑوں آؤندی اے۔ راوی وچ وی سنیا اے بیڑی پے گئی اے۔ پر لاہور تے ایویں اک دو واری ترونکا ای ہویا اے، داتا صاحب ول سمجھو کچہری ٹپ نہیں سکیا۔ اج دوپہری نویں اندر وچ بیٹھا پڑھنا۔ باہر دھیان گیا اے تاں کنیاں دسیاں نیں۔ ایہہ ہویا نا مینہہ۔ کتاب میں دھر کے، کرسی پھیر کے تاکی ول منہ کیتا اے۔ گلر ہیٹھ جلوس اے کنیاں باہیں چاودیاں دا، یا مال روڈ دی بند ٹریفک جیل روڈ تے چھٹی اے۔ اج وی مینوں کچیاں چھتاں تھلے بیٹھیاں ماواں دا کجھ خیال تے آیا اے۔ ددھ پیندیاں بالاں نوں گھر چھڈ دیہاڑی کرن جنہاں نے جانا اے۔ ایہہ خیال پر ٹی وی بحث وچ فون تے منگوایا لگا اے۔ نال ای جیویں ایڈ آئی اے، ایس واری تے تمبا چک وزیر نہیں کوئی مصری شاہ ول جا سکیا۔ اج متے جاوے، پر پتہ نہیں ایہہ بدل مصری شاہ ول وریا اے کوئی نہ۔ اگے ہمیشہ مینہہ جدوں وی پینا بھر کے، یا جمعے رات دی جھڑی ای لگنی نکی کنی دی، تاں اپنیاں چھتاں چوون دی چنتا سارا مزہ گوانا۔ بارانِ رحمت، خواجہ قائم نے کہنا۔ خواجہ قائم پرانے ٹیوشن سپیشلسٹ نیں ساڈے گوانڈھی۔ ہر مضمون the formula ہے ایہناں دا اپنا۔ منڈا کڑی کوئی ایہناں دا کدی فیل تے ہویا کوئی نہیں۔ پوزیشن بھاویں گھس جاوے کدی ٹھیک خوراک نہ ہوون پاروں۔ کافی کوئی پڑھو تسیں۔ ہنری لانگ فیلو دا آکھیا تے فرمایا شیخ سعدی دا پا تشریح کر دیندے نیں۔ نال قرآن دی آیت جے تشریح نہ لنگھے سوکھی۔ سبحان اللہ، بارانِ رحمت آ گئی اے۔ جی جی، آ تے گئی اے خواجہ صاحب، ویکھو جاندی کی اے کر کے۔ بالیاں دیاں میں نکراں تاڑ کے کہنا۔ خواجہ قائم کندھ بارے اک شعر میر دا پڑھ دینا۔ مینوں چھت بھل جانی۔ جے پرنالے بند ہون تاں کندھ تھانی وی آ وڑدا سی پانی پرانیاں اندراں وچ کے۔ ہن نال پرانے گھر دے کمرہ نواں پوایا اے۔ کتاباں ایدھر آ گئیاں نیں۔ پکی چھت دے ہیٹھ بیٹھ کے مینہہ ویکھن دی بات ای ہور اے۔ گھر پرانا، وڈا، کھلا ہے پر خستہ۔ پچھلی صدی دے شروع شروع وچ بنیا اے کدھرے، جیل آئی اے جس ویلے۔ تے سپرنٹنڈنٹ جیل دی کوٹھی پئی اے گیٹ سامنے۔ پنج کوٹھیاں ہور وی نعرے چڑھ گئیاں سن۔ بعضے آہندے نیں، اوسے اکو ہتھ وچوں ایہہ پنجے انگلاں نکل آئیاں سن، اکو جہیاں۔ بعضے نہیں مندے۔ اکھے کی کردے او؟ سپرنٹنڈنٹ اوس ویلے انگریز ہوندا سی۔ ایہہ تے ہندوآں پوائیاں سن۔ اک سنیا وچ مسلمان وی آیا، پا کے ویچ گیا سی۔ جس لئی، اوہ لیڈر کانگریسی مشہور سی اودوں۔ جس ویچی، اوہ سن 47 نیڑے وڈا مسلم لیگی ہویا۔ شروع صدی دے سن 10-15 رولا ای سی کہ جٹاں دا کدی پگ سنبھالا، غدر نواں کدی جلیاں والا۔ سپرنٹنڈنٹ جیل دے گھر دے نال ای رہنا چنگا سی تد سمجھو۔ اج کل سمجھو خطرناک اے اونا ای۔ اسیں پچھے گھر چھڈ جیہڑا ایتھے آئے ساں، آیا اوہ وی پرانا وڈا۔ جیل دراڈی آہی، تھانہ نیڑے سی۔ مینہہ تیز ہو گیا۔ پرانیاں اندراں ولوں آوازاں آئیاں نیں۔ سوچیا، ایہہ اندر پرانے مگروں تے نہیں لہنے، جو وی پئے کریے۔ اٹھ کے گیا میں، نکراں تھلے بالٹیاں دھروا آیا۔ کرسی سدھی کر کتاب مڑ کھولی اے۔ نویں چھت دی نکر وچ نشان انگوٹھے جڈا سلھ دا ہولی ہولی پھیلردا اے۔ مینہہ مٹھا ہوندا لگدا اے۔ وا کھلو گئی اے۔ منگل۔ ہوون تیڈا ست بہارا سکھ ہے، وردے مینہہ وچ ٹر پینا، کنیاں نال کنی پوہ وچ مچ بن بہنا، جیٹھ ہاڑ سر چھایا۔ کجھ اپنا کر وکھ رکھن دا تینوں کدے خیال نہ آیا۔ جو جنی کھنی دا دکھ ہے، تیڈا آہر ہے سوئی۔ پیر پیر رل کچھیا پینڈا، بند بوہے مل کھولے۔ جنوں کوئی پچھدا نہیں، اوہ آپے اندروں بولے۔ مینہہ کھلوتا اے ہنے ہنے، جے آکھاں رکھ پئے روندے نیں، ایویں رکھاں نوں بندے بناون والی گل لگدی اے۔ روون بندیاں دا کدے مینہہ ورگا تے نہیں ہویا، نہ ہسن تاریاں ورگا۔ سو اچی نیویں وچ آؤندی اے، جیہڑی گنی نہیں جاندی۔ نالے رکھاں دے دکھ پھولن لئی خبرے مٹی ہونا پوندا اے، خبرے وا کہ پانی۔ جے آکھاں منہ پئے دھوندے نیں، تاں اساں جنوں منہ آہنے آں، اوہ رکھاں دا خبرے پھل پھل پتراں چ ہوندا اے، تن وچ کہ جڑ وچ۔ یا اساں جنوں منہ آہنے آں، رکھاں نوں اوہدی لوڑ وی خبرے ہوندی اے کہ کوئی نہ۔ گم ساون وچ پتراں دا ان دسنا ہلن ویکھدیاں کوئی خیال وی آوے، سمجھو غیر خیال ای آیا اے۔ جیویں رل گاون وچ یار دا باجھ سنیوے نہ تے۔ مسلت۔ نی اڑیو، ہن کاس دا صرفہ کریے۔ ناویں سورج، دھرت نہ تارے، قبضے وا نہ ورکھا۔ نین پران اک تانگھ ملن دی، چڑمڑ کر کیوں دھریے؟ رنگ۔ گھڑی میں ویکھاں، گوگی باغ وچ آؤنا اے۔ رل دوہاں اسیں اک میٹنگ تے جانا اے۔ بال الکھ جیہا اک آیا اے۔ پالش بوت کلا لو باجی۔ ہساں۔ چٹا پالش ہے ای؟ نہیں باجی، لال کلا لو، کالا وی اے۔ چٹے بوٹ نوں لال کراراں؟ چلو تسی پیسے دیو نا، اگلی واری لے اوساں میں چتا۔ پیسے ویکھاں، بچے کول نہیں کوئی۔ امب دے لمکے ٹاہن تے میں چک نال بہایا۔ آ جھوٹے لئیے دوویں۔ گوگی آ گئی اے، میں لے کے ٹر پئی آں۔ چھال مار کے مگرے آیا اے۔ پیسے دیو نا اگلی واری جوگے۔ گوگی کولوں منگ میں 10 وی دتے نیں۔ لے کے آہندا اے، جیہلا آکھو لنگ ہو جاسی اگلی واری۔ انتخابی نشان۔ جیہڑی جائیں ونج کھلوتے، نیائیں اساڈی ہوئی، نظر اساڈی تکڑ تاراں، تن مکڑ دی لوئی۔ اتھل۔ چٹ چانن دیہہ ونڈ بہاری، ساہ کھسرا پٹوارا، رین رلی سب تھی گئے اپنے، کالک سانجھ پسارا۔ ترانہ۔ اسیں کوئی اک دو تن ہاں، نہیں، ڈھیر سارے اک جن ہاں۔ دل دے دیوے پالش مارو، حاضر جانو اسانوں۔ صدیاں ہاں، پل چھن ہاں، راتاں وچ وی دن ہاں۔ ہوون ہاراں لئی وی اوہا جو ساں گزر گیاں نوں۔ بانہہ کھلی من من ہاں، بن گڑ دے بھن بھن ہاں۔ خدمت دین ایمان ہے، جتھے کہو وکائیے تہانوں۔ پتر گلر دے۔ پتر گلر دے کھلیاں دلاں دے جی نیں۔ الر الر گل کردے بالاں ونگر۔ ہتھ نیں ایہناں دے، جو منگدے سو دھردے۔ پر کوئی ان آکھی جیہی ہے ایہناں دے آکھن وچ۔ متاں ایہہ تر کے آئے نیں رین سمندر ساوا، سنیہڑا دین کوئی۔ دیہہ واساں نوں نویں مواس وساون دا، نقشے نال لیائے نیں گجھے تلیاں اپر واہے وسریاں راہاں دے۔ راہ گاون۔ وڈھ لو آہر، بہار پیر پئی دھردی اے۔ ہتھ کیہی رنبا ہوئے، تاں لیندے نیں ٹبے ٹوئے، ونگار وسردی اے۔ مواس بارے اک اجان وچار۔ کئی سیانے آہندے نیں، ایہہ ہے لفظ عربی دا، معنی ایہدے اک دوجے نوں بوڑن، بھرپی، یاری۔ کئی آکھن، نہیں، شبد ہے سنسکرت دا، ارتھ نیں ایہدے لکن، ٹھار، پناہ گاہ، جنگل۔ ارتھ نیں ایہدے باغی، نابر، آکڑ خاں، گستاخ، ہکاری۔ اک دوجے دے الٹ ایہہ دوویں گلاں ہوئیاں، سو ہو سکدا اے مل کے اک تھی ویندیاں ہوون۔ لفظ متاں مہیواس نہ ہووے۔ مہی سنیا اے وچ نوں آہدے نیں تے دھرتی نوں وی۔ مجھ وی خبرے تاہیوں مہی اے۔ سو مہیواس وچ واس ہویا کہ دھرتی واس، جیہنوں انگریزی وچ انڈرگراؤنڈ آہدے نیں تے اردو والے ترجمہ کر کے زیرِ زمین۔ پر دھرتی واس تے کیہڑا نہیں؟ متاں اوہا دھرتی واس ہے جو کوئی وچ مواس ہے۔ ہے ایہہ لفظ پرانا وارث شاہی۔ لفظ پرانے وارث شاہی ہو نویں تھی ویندے نیں۔ اپنے قلعے دیپال پور اندروں ہیر تے جوگی نوں کڈھدی کڈھدی، آپ اوہناں دے نال مواس جا جھنڈا گڈدی اے سہتی۔ ایہہ وچ دیپالپور ایویں کتھاؤں آ وڑیا؟ نہیں، ایویں نہیں۔ تدوں جیہڑے پور وچ وڑ جاؤ، اوہا رنگ پور ہا۔ ہر قلعے دے مگر مواس آہے جنگل کالے۔ کالیاں او لکڑاں جیں بادشاہی دی جماں توں اکڑاں۔ عجب لکن ہا۔ لکو تے لکدیاں سار دیواناں فوجداراں دیاں لکھتاں اندر اگڑ کھلووو۔ سو لکن ہا نکلن، ہر دم مار تے رہنا۔ کٹک چبتے احمد شاہی نکل پچھوں دی چھانی، لٹ لٹیاں نوں چا پرتانی۔ تانگھ جگانی رل ورتن دی، دھڑکو دھاڑ نوں لانا۔ گورا راج آیا تاں وی مواس نہیں مکے کالیاں جنگلاں والے۔ ڈھک رلنے کسے ہیر سہتی دے گڈے جھنڈے ہیٹھاں۔ ہالاں ٹھکے واہک راہک، بھک ویلنے ویلے کمی چوہڑ چمی۔ اکھ لا لینی دینہہ کاٹھی تے وگنا راتیں، وستیاں وچوں تاڑ مٹیرے کھتر کھوج ہلانے۔ کمبدے ہتھیں اوہناں تجوریاں کھولنیاں، وہی کھاتے بنھ دینے۔ گہنے پئے ہتھ پیر، نپیڑ سہیڑی روکڑ، ڈسک اگیرے کرنی۔ گھنی ایہناں ونڈ دینی ہتھ لاں دکھ بدھیاں نوں۔ کجھ چا لینا دارو سکہ، رہندی موڑ مواس لنگر وچ ڈاہنی۔ جنگل ہن وی گھنے نیں، ہن پر سارے چٹے۔ چٹیاں والے لکن ہن اوتھے جاندے نیں۔ ہن مواس کسے جگہ دا ناں نہیں۔ ہن مواس اوہ جاگ اے جیہڑی سانجھی آس دی اک چھٹ دلاں نوں لا جاندی اے۔ گاون۔ اک دی کلی۔ پنج چنجاں کاسنی کھڑیاں، اکے اک ہوئیاں پنج چڑیاں۔ اک دی کلی۔ لبھ جا اوہ کھلی، جیہڑی نہ واہی نہ وکی۔ اک دی کلی۔ وچ اک دل پنج باہیں، اکے لڈی کھیڈن پنج دلیاں۔ 12 ماہ۔ جدن سیال آندا اے، آن خیال وکھاندا اے۔ چڑھدا دینہہ ڈب جاندا اے، لے کے آس دی راس کروڑاں دی۔ سوچی پئے گھر آؤنے آں، ہار گئے آں مڑ پگیے۔ اج پٹیجے کل اگیے، وت کن سن سیال پڑھاندا اے۔ ڈبن دیو دینہہ سنے راس دیاں قسطاں دے۔ آساں نویاں کرو، ٹھنڈ وچ نگھ بتھیرا اے، راتاں لمیاں کرو۔ اینا یاد اے۔ مکیا نہیں 47 کہ خبرے چڑھ گیا 48۔ ایہہ ہن یاد نہیں۔ اینا یاد اے، اسیں سکولوں نکلے آں، راجی ضمیمہ پھڑیا راہ چوں۔ سجو، یونیورسٹی گراؤنڈ وچ اج تقریر اے قائد اعظم دی۔ بھنگیاں دی توپ دے کول اسیں جد آئے آں، چکڑ چولا، مٹی جھاٹا، دو جنے اوہنوں کھچ دھک پچھدے پئے نیں کجھ۔ اک ہتھ گلمہ، اک ہتھ جتی، چٹی داڑھی، چٹی دھوتی، کھونڈ پھڑی اک مگروں آیا۔ کھونڈ دے سنبے نال اوہنے چولا چایا، جھات کے سر تے کھونڈ چلایا۔ ڈھیہہ گیا چولے والا۔ بابے کھونڈ دا سنبا اوہدے ڈھڈ وچ کھوبھ کے کڈھیا، کڈھ کے کھوبھیا۔ اوہ کھونڈ نوں ہیٹھوں نپ کرلایا۔ حال ووئے، او حال ووئے۔ بابے نلاں تے پیر رکھ کے کھچ کے کھونڈ چھڑایا، فیر دسایا۔ پٹھا سدھا ہویا اے چولا، ہلنا بند ہو گیا اے۔ بابے اتوں کٹیا اک دو واری، جیویں بھرائی کر کے پینجا لیف تلائی کٹدا اے۔ ایہہ پچھے کیمپوں نکلیا پھڑیا گیا ای۔ راجی مینوں مونہہ کر کول سنایا اے۔ پگ دے لڑ نال بابے کھونڈ دا سنبا پونجھیا اے، وگ تک ٹر پیا اے۔ میریاں لتاں کمبدیاں نیں پئیاں۔ میں ضمیمہ اوہنوں وکھاؤنا، بہار میں پھر مسلمانوں کا قتل عام۔ اوہدا ترلا کرن لئی بئی اسیں وی تیرے ولدے آں، توں ٹھیک تے کیتا اے؟ موٹیاں سوہیاں اکھاں اوہدیاں آکھن پئیاں، توں کون ایں مینوں پڑھاؤن والا اوئے؟ ہتھ وی کمبن لگے نیں میرے۔ اپنے آپ نوں میں سمجھاؤنا، خبرے ایہنوں پڑھنا ای نہ آؤندا ہووے۔ یونیورسٹی گراؤنڈ بھری ہوئی اے، رولا ای رولا۔ نال اوہ ساڈے اندر وڑیا اے۔ تکدا رہیا میں اوہنوں، پر دھوتیاں پگاں بہت نیں، وچ کتے رل گیا خبرے۔ لاؤڈ سپیکر تے اک اچکن والا گھڑی گھڑی آہندا اے، حضرات خاموش ہو جائیے، بیٹھ جائیے، قائد اعظم تشریف لا رہے ہیں۔ اک پینٹ کوٹ والا اٹھ کے گاؤندا اے، متاعِ بے بہا ہے درد و سوزِ آرزومندی، مقامِ بندگی دے کر نہ لوں شانِ خداوندی۔ اک دم سٹیج کھلو گئی اے اٹھ کے ساری۔ آ گئے قائد اعظم، راجی آہندا اے۔ لوکی بہہ گئے نیں، سٹیجوں نعرے وجدے نیں۔ بادامی سوٹ، بادامی جناح کیپ، اوہ وچلی کرسی۔ مدرا جیہا اک باؤ، بھارا گورا، بال نوں اچا کر کے وکھاؤندا اے۔ اچکن والے گرم جیہی تقریر نکی جیہی کیتی اے۔ قائد اعظم اٹھ کے آئے نیں۔ پہلوں فقرے اردو اک دو بولے نیں، فیر آکھیا اے، اردو ابھی کچھ ٹھیک نہیں ہے میرا۔ مجھے معلوم ہے آپ سب کو اس کا تکلیف ہے، مجھے خود بھی تکلیف ہے۔ میں اس لیے اب انگریزی میں تقریر کروں گا۔ فیر کڑک چمک آواز دی چھا گئی ہر پاسے۔ سمجھ تے کوئی نہیں آئی بہتی، اینا یاد اے لتاں کمبنا چھڈ گئیاں نیں۔ یا دھیان ای میرا اودھر فیر نہیں ہویا۔ نکلیاں تے راجی آہندا اے، سجو، تسیں سجان پوروں جے چھڈ چھڈا کے لاہور نہ آؤندے، ایہہ موقع ملنا سی؟ میں سر ماریا اے، اینا یاد اے۔ اک ورکر دی خواب۔ ڈھیر سنیر اے چارے پاسے، وچ ماں میری بیٹھی پیڑے کر کر دیوے مینوں، نالے رووے۔ میں سنیری روٹی بھنجے تپے توے تے لاواں۔ لگدی روٹی وچوں بوٹے اگدے نیں، پھل کالے، پھل کالے۔ وڈا بھرا میرا آیا اے ہتھ وچ ڈول لئی۔ ایہہ بلیک ورنٹ اے تیرا، جا ہن، اسیں کے کر سکنے آں؟ باہر پلس اے۔ ہسپتال دا بوہا اے کوئی۔ نرساں وچ میں رلیا رلیا نکل گیاں۔ لائنو لائن دوڑیاں، چڑھ گیاں چلدی گڈی۔ پارٹی یونٹ نوں فون آیا اے۔ راہ وچ جدوں جناح آوے، توں چھال مار جائیں۔ اوہنے سمندر جا وڑنا اے، توں نالے وڑ جائیں۔ ورکر اپنے آ ملن گے تینوں۔ اجے جناح نہیں آئی۔ گڈی ہولی ہو گئی اے۔ پلس آن چڑھی اے۔ ٹکٹاں چیک کردے نیں۔ میں کالا پھل پھڑا کے نس پیاں۔ گولیاں ماردے مگرے نسے آئے نیں اوہ۔ میں جناح وچ چھال مارن دی کیتی اے۔ پانی کوئی نہیں، ریت ای ریت اے۔ دوڑی جانا۔ اگے سمندر آ گیا اک دم۔ سنگھنا جنگل۔ اوہا سنیری، پھل پھل کالے۔ فوجی وڈھدے پئے نیں۔ کوئی دسدا اے کالا باغ ڈیم پیا بندا اے۔ ساری خواب وچ نال ای ڈر کوئی ہور اے۔ سنگھنا بدل ہن وریا کے وریا۔ میں ویکھیا اے، جس دن پیٹ خراب ہوئے نا یا پیسے کول نہ ہوون سگریٹ جوگے، فیر ایہہ خواباں آؤندیاں نیں۔ مارکیٹوں باہروار اک ٹاکرا، مال ڈھیریاں نیں، گاہک لنگھدا نہیں، بھوت پھیریاں نیں۔ ایسے واسطے ملک بنایا سی؟ مار کھتری اساں نسایا سی؟ ساڈے کول تے جو کجھ اے قوم دا اے، تساں گننیاں تیریاں میریاں نیں۔ قصے وسرے پھول سناؤ تسیں، بجھی اگ دا دھوں وکھال سانوں۔ چاک چودھری نوں، جوگی چاک نوں جھک بناؤ تسیں۔ چارہ دسدے او کہ پئے ہسدے او؟ کی اتبار میاں بھنڈاں ڈاڈھیاں اتے سپیادیاں دا، وارث شاہ جیہے پیرزادیاں دا۔ بڈھڑیاں دی گل۔ کی بنیاں نیں مائی نوں؟ سویر دا نکلیا گھر نہیں آیا کاکا۔ نکا؟ وڈا؟ نکا۔ وڈا اوہنوں لبھن گیا سی، اوہ وی اجے نہیں آیا۔ صدر ول کوئی سنیا دھماکا ہویا اے؟ ریگل چونک چ ہویا اے؟ نہیں، وڈے ڈاکخانے ول۔ اوہ تے پرانی گل اے۔ ریگل والی گل وی پرانی ہو گئی اے۔ سن 47 آ گیا لگدا اے۔ آپے اساں پرانی کیتی، آپ نویں پئے کرنے آں۔ اسیں چام چڑیاں، اسیں شام کڑیاں۔ کوئی ویلڑا ہا، دینہہ رات جدوں کدی ہک آہن۔ ونڈ ویر نہ ہا، رنگ میلڑا ہا۔ شکرے پال کے اساں جوان کیتے، سانجھے لنگریں آپ پردھان کیتے۔ جگ ورت گئے، قبضہ تھی گیا دینہاں تے شکریاں دا۔ اکھیں بند تدوکیاں کھولیاں نہیں۔ نویں چند سورج آئے پرت گئے، تدوں چپ ہوئیاں دینہہ بولیاں نہیں۔ شام جاگ اساڈڑی سرگ سمن، دینہہ رات نوں میل مڑ ہک کرنا۔ تھیا دین دھرم، لگی لو لگن، ایہا مر جیون، ایہا کر بھرنا۔ سڑکاں تے مینہہ وسدا، چکڑ ہوندا ای نہیں، نہیں پانی زمین وچ پھسدا۔ اتنا پیسہ لا گٹر بنوائے نیں، پنڈاں والے ایویں شہر نوں آئے نیں۔ ہل پھر گئے کچیاں قبراں تے، کیمرے ٹھپ گئے منکر، مائیک نکیراں موڑے، مڑ کے جمنا پیا۔ عمراں لا ہن سنگ مرمر تے پکے پتے لکھائے نیں۔ چر ہویا اے میں کوئی وار بنائی نہیں، کوئی گاون بات خیال کائی، بے دھیانے پیندی کتے دھمال کوئی، سن آس تے ناویں لائی اے۔ ہن رت نے گل سمجھائی اے، اک دوجی دی کرنی اندر اپنی سار جا ہوون لگی۔ ناؤں تھاؤں دی لاہ جد وردی، کل جہان تے سانجھ صدق دے ننگ ملنگ رل نکلے۔ لکھیاں چھیکن لئی، چڑھیاں ٹھلن لئی، تاں جڑسن نویاں واراں۔ گاون، 25 دسمبر 2009۔ روز جمعے دے ترنجناں دوڑ کیتی۔ ہیر وارث۔ چلو ہتھاں دے بنائیے دیوے، جو ہووے سو کریے۔ جیہڑی تت نہ تھیون دیوے اوہلے، نکی نکی لو کریے۔ تت ہے نمانیاں دی رل کرنی، جنھے وسایا جگ جی۔ لا لئی لیکھے سل مل ماراں، لگ گئی جگ نوں اگ جی۔ وت بھانڈے سانجھے دھریے، جو ہووے اوہ کریے۔ چلو ہتھاں تے جگائیے دیوے، جیہڑی کندھاں چوں کڈھا لئے بوہے، نکی نکی لو کریے۔